بسم اللہ الرحمن الرحیم۔ میرے تمام سوشل میڈیا دے باذوق اور باشوق دوستاں نوں بندہ ناچیز راہ ارشاد دے ولوں محبتاں بھریا سلام۔ دوستو، اج میں اک نظم پیش کر رہیا جس دا عنوان ہے شعبان دی عظمت، اور جس دے لکھاری ہن میرے استاد محترم مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب۔ دوستو، جیہڑے دوست نئے ہن میرے چینل تے، ساریاں اگے ریکویسٹ ہے کہ میرے چینل نوں سبسکرائب کر لو اور ساتھ بیل آئیکن نوں دباؤ تاکہ ہر نویں ویڈیو تساں دوستاں تک پہنچ سکے۔ مہربانی، بہت شکریہ۔ بھائی جان، ذہن نشین کراونا چاہنا مالک دا فرمان مبارک۔ ذہن نشین کراونا چاہنا مالک دا فرمان مبارک۔ اے خاص مہینہ پاک نبی دا، پاک ثمر شعبان مبارک۔ اور بھائی جان، میری طرفوں لکھ لکھ واری ایں دھرتی دے واسیاں نوں، میری طرفوں لکھ لکھ واری ایں دھرتی دے واسیاں نوں، ایں ماہ دے وچ آون والا دوستو ہر مہمان مبارک۔ ذہن نشین کراونا چاہنا مالک دا فرمان مبارک۔ اے خاص مہینہ پاک نبی دا، پاک ثمر شعبان مبارک۔ اور بھائی جان، توجہ کرنی، انشاءاللہ سواد پورا ہوسی۔ بھائی جان، رحمت دا در کھلیا ای رہیا، ہک مہمان دی آمد نہیں۔ رحمت دا در کھلیا ای رہیا، ہک مہمان دی آمد نہیں۔ اس ماہ دے وچ نازل ہوئیاں ہستیاں کئی ذیشان مبارک۔ اے خاص مہینہ پاک نبی دا، پاک ثمر شعبان مبارک۔ اور جاں اسلام دا بیڑا آخر لا کے چھڈیا ہے پتناں تے۔ جاں اسلام دا بیڑا آخر لا کے چھڈیا ہے پتناں تے۔ ہر اک نمک حلال کوں ہووے صبراں دا سلطان مبارک۔ ہر اک نمک حلال کوں ہووے صبراں دا سلطان مبارک۔ اور خاص الخاص مبارک چار کوں اس عباس دی آمد ہے۔ خاص الخاص مبارک چار کوں اس عباس دی آمد ہے۔ محشر وچ وی جھولدا رہسی جس دا علم نشان مبارک۔ اے محشر وچ وی جھولدا رہسی جس دا علم نشان مبارک۔ اور جس دی چن دی یارا نازل تھئی اے پاک حسین دے گھر دی رونق۔ بھائی جان، جنہاں دوستاں نوں لفظاں دی توجہ آ رہی ہے، انشاءاللہ داد ضرور دیسن۔ چن دی یارا نازل تھئی اے پاک حسین دے گھر دی رونق۔ اے شکل محمد اکبر ماں دی جند تے جان مبارک۔ اے شکل محمد والا اکبر ماں تے جند دی جان مبارک۔ شکل محمد والا اکبر ماں دی جند تے جان مبارک۔ اور چن دی 15 اس دے ناویں جیہڑا ہے غیب دے پردے وچ۔ دوستو، توجہ کرسو تے انشاءاللہ سواد پورا ہوسی۔ چن دی 15 جس دے ناویں جیہڑا ہے غیب دے پردے وچ۔ جگ دا مالک زیارت دا کوئی کر پیدا امکان مبارک۔ جگ دا مالک زیارت دا کوئی پیدا کر امکان مبارک۔ اور جشن پاک دا مقصد زندگی تاکہ مقصد زندہ رہے۔ جشن پاک دا اے مقصد زندگی تاکہ مقصد زندہ رہے۔ اے بھل گئے کاش مسلمان پہلے خم والا اعلان مبارک۔ اور لوح محفوظ دی تختی تے جو لکھ چھوڑے، جو کٹ چھوڑے۔ لوح محفوظ دی تختی تے جو لکھ چھوڑے، جو کٹ چھوڑے۔ اوئے شان دے مالک بخشیے ایسی پاک حسین نوں شان مبارک۔ خاص مہینہ اے پاک نبی دا، پاک ثمر شعبان مبارک۔ اور اس دے پتر دا جشن اے جس نے رب کوں رب سدوایا اے۔ اس دے پتر دا جشن اے جئیں رب کوں رب سدوایا اے۔ عارضی روح نوں جئیں کروائی اے خالق دی پہچان مبارک۔ عارضی روح نوں جئیں کروائی اے خالق دی پہچان مبارک۔ اور بھائی جان مک گئی۔ ثمر آں پاک رسول دا، امتی آل نبی دا شہر ہاں۔ ثمر آں پاک رسول دا، امتی پاک نبی دا شہر ہاں۔ قبر دے وچ وی بھل نہیں سگنا، قبر دے وچ وی بھل نہیں سگنا، سوہنے دا خالق دا احسان مبارک۔ قبر دے وچ وی بھل نہیں سگنا، خالق دا احسان مبارک۔ اور ذہن نشین کراونا چاہنا مالک دا فرمان مبارک۔ اے خاص مہینہ پاک نبی دا، پاک ثمر شعبان مبارک۔ والسلام، بہت مہربانی۔